اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم یا بنی آدم خذوا زینتکم عند کل مسجد وکلوا واشربوا ولا تسرفوا انہ لا يحب المسرفین۔ کون آیا اج اس دنیا اندر تے ہویاں گلی گلی روشنائیاں، کون آیا اج اس دنیا اندر تے ہویاں گلی گلی روشنائیاں، ابراہیمی گلشن اندر تے عجب بہاراں آیاں، تے جسنو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دہائیاں، آزم لال حلیمہ لے گئی تے ہاتھ مل دیاں رہ گئیاں دائیاں۔ حضرات ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، وحدانیت، الوہیت، ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، واللہ المستعان علی ما تصفون۔ ساری کائنات دے بادشاہ واسطے درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبوں، ساتھیوں اور میرے عزیز بھائیوں، قابل احترام بزرگوں، پردے میں بیٹھنے والی اسلامی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے اس پر فتن دور اندر اللہ پاک نے اپنے گھر دی زینت بنایا، آن دی توفیق عطا فرمائی ہے۔ میں دعا کرنا اللہ ساڈا سب دا ایتھے بیٹھنا جمع ہونا اللہ اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام تو اے دنیا دا آغاز کیتا ہے۔ انسان سب تو نو پہلا جو بنایا گیا وہ جد الانبیاء آدم علیہ السلام نے، لیکن عالم ارواح ایک اے دنیا دا عالم ہے، ایک اس تو پہلا بھی اللہ پاک نے ساریاں روحاں نو کٹھیاں کر کے نبیاں دیاں اوتھے پہلے ہی اے پیغام دیتا ہے کہ میں تو انہوں دنیا تے بھیجاں گا، تو انہوں کتاباں بھی دیتیاں جان گیاں، صحیفے اور لوگ تو اڈے نال محبت کرنگے، پیار کرنگے، کچھ تو اڈے پیچھے چلنگے، لیکن تو اڈے سارے اندے اندر تو اڈے لوگ تو اڈا سکہ چلدہ ہوئے، تو اڈے اندر میرا آخری نبی آ جائے جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم،
فرمایا تسی او دے امتی بن کے او دی پیروی کرنی ہے۔ اللہ پاک نے نبی پاک علیہ السلام دا ذکر اے دنیا بنن تو پہلا ہی فرما دیتا سی، اور نبی پاک علیہ السلام آخری نبی بن کے آئے۔ اللہ نے آخری نبی بنا کے آخر تے پیج کے سب نبیاں نالوں زیادہ عزت مقام عطا فرمایا، اور حضرت عیسیٰ علیہ السلام دا جدو نزول ہوئے گا وہ نبی بن کے نہیں آؤن گے، وہ نبی پاک دے امتی بن کے آؤن گے۔ یہ نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے عزت دیتی ہے، اور نبی پاک ہجے دنیا تے تشریف نہیں لے آئے۔ لوگ جہلیت دے اندر 360 اور 561 بتام دا ذکر کیتا گیا قرآن و سنت دے اندر، اور نبی پاک علیہ السلام دے آن تو پہلا جتنیاں تاریخ دیاں کتاباں نے انہاں دے اندر جو مکے دے اندر لوگ بتام دی پوجا کرنے والے، اللہ پاک نے انہاں دے اندر نبی پاک علیہ السلام نو بھیجیا ہے، اور نبی پاک جے آئے نہیں، لوگانو اپنی والدہ دے احترام دا نہیں پتا، بچیاں دے احترام دا نہیں پتا، بچیاں نو زندہ درگور کیتا جاندہ، اور جیڑی عورت نبی پاک علیہ السلام دے آن تو پہلا بیوہ ہو جاندی، ایک عورت دے 10 خامد ہوندے، جڑی بیوہ ہو جاندی انہوں ایک بند کمرے دے اندر بند کر دیتا جاندہ، او دا بیت الخلا واش روم جامدہ بھی کوئی بندوبست نہیں، کمرے دے اندر ہی انہوں کھانا دیتا جاندہ، اور میں پڑھ رہا سا او دی بدبو اتنی زیادہ ہوندی سی، کوئی پرندہ گزردہ پرندہ بدبو دی وجہ تو مر جامدہ، 1 سال او دے خامن دے مرن تو بعد انہوں قید کیتا جامدہ، سال بعد انہوں پھر تیار کر کے او دا دوبارہ جڑا خامد او دے قریب ہوندہ۔ اتنی جہلیت مکے دے اندر کوئی درختہ نو سجدہ پیا کردہ، کوئی بتہ نو سجدہ پیا کردہ، کسے نو کسے دا احترام نہیں، ہر طرف جہلیت ہی جہلیت ہے۔ اور میں آج دے جمعہ دے اندر چند باتاں تساں احباب دے سامنے گوش گدار کرنا چاہنا۔ نبی پاک علیہ السلام دے آن تو پہلا مکے دے حالات کی نے، اور قرآن پاک اندر جس مقام تو میں قرآن پڑھے ہے، اللہ پاک نے ایتھے اس باب دا ذکر فرمایا ہے۔ بڑی محبت نال ہمہ تنگوش ہو کے بیٹھنا میری دعائے، اللہ میں جو کچھ بیان کراں میرے سمیت اللہ سنو ساریانو عمل دی توفیق عطا فرمائے۔ قرآن پاک اور ترجمے وال نبی پاک دے چند فرامین سننا درا۔ عزیزان من آمریا مسلمان ویرا، اس بات وال غور کرنا، توجہ کرنا، رب دے پیغمبر کائنات دے امام جناب محمد الرسول اللہ، ذرا مل کے ایک دفعہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ دا قرآن آیا، مالک فرمان دینے فرمایا یا بنی آدم خذو زینتکم، اے ترجمہ سنے ہم دے فرمایا آکھیا اے آدم دی اولاد، اے آدم دی اولاد، اور جد الانبیاء آدم علیہ السلام ساڑھے باپ نے، اللہ پاک فرمان دینے یا بنی آدم خذو زینتکم عند کل مسجد وکلوا واشربوا ولا تسرفوا، فرمایا اے آدم دی اولاد، اور جدوں تسی مسجد دے اندر آؤندے ہو نا، مسجد دے اندر فرمایا تسی مسجد اندر آکے کھانا بیئے پینا بیئے اور اپنا لباس اچھا لے کے مسجد اندر آنا۔ ایسا آیت دا تانوں پتہ نہیں چلیا ہوئے گا، میں سمجھانا، اور جڑے کافر لوگ سن اور بیت اللہ دے اندر جدوں آندے سن اور بیت اللہ دا طواف کر دیاں، 3 روایات دے اندر آندا وے، کئی لوگ کپڑیاں تو بغیر ہی طواف کر دے سن،
کئی لوگاں نے مخصوص لباس پہنیا ہوندا سی تے کئی لوگ جڑے نے او طواف دے دوران اپنے کپڑے لٹکا دیا کر دے سن انہاں دا کہنا اے سی کہ جڑے اساں کپڑے پہنے ہوئے نے نا اے حرام دے پیسے آمدے نے ساڈے پیسے حلال کوئی نہیں اس وجہ تو اسی کپڑے اتار کے رکھ دینے اللہ پاک نے اس مقام تے انہاں دا ذکر کر دیاں فرمایا جدوں تسی مسجداں دے اندر اور لوگو جدوں مسجداں دے اندر جمعے والے دن اونا ہوندا وے نا فرمایا اچھے تو اچھے لباس دا انتخاب کیتا جاوے اور خوشبو لانا میرے نبی دی سنت اور نوجوانوں 7 دن جڑے نے اپنی مرضی نال گزارن والے میں جمعے دے اندر پیغام دینا اور جمعے دی تیاری کر کے مسجد اندر آنا نما لباس پانا تے خوشبو لانا اے میرے پیغمبر علیہ السلام دی سنت میرے ابیرہ توجہ کرنا دارا اے مکے دے لوگ جڑے نے اے طواف کر دیتے مخصوص کپڑے آندے اندر اوتھے اللہ پاک نے اس آیت نو نازل فرمایا اچھا لباس پہن کے آنا میرے ابیرہ توجہ جڑے لوگ نے حضرت ابراہیم علیہ السلام دے دین تے چلن والے جڑے مکے دے لوگ نے حضرت اسماعیل علیہ السلام دے 12 بیٹے سن انہاں دیاں اولاداں مکے دے اندر میرے ابیرہ توجہ کرنا دارا حضرت اسماعیل علیہ السلام دی اولاد چل دی اور میں جنام دا ذکر کرنا چاہنا سردار عبدالمطلب جیڑے نے او مدینے دے اندر رہندے نے اکثر لوگ کہندے نے مکے دے سن مکے دے اندر میرے ابیرہ میرے پیغمبر علیہ السلام ہجے آئے کوئی نے سردار عبدالمطلب مدینے دے اندر پیدا ہوئے نے اے نام دا ایک چاچوئے اور جڑا مکے دے اندر رہندہ میں مدینے گیا تھے آمدہ میری اولاد کوئی نہیں عبدالمطلب منوں دے انہوں لے کے مکے وال آئے نے اے عبدالمطلب رات خواب دے اندر ویندے نے کہ زمزم دا جڑا کنوائیں انہوں کھو دیا جاوے سردار ایک دن خواب ویکھیے اور دوسرے دن میں اے ہوئی خواب ویکھیے اور جدو تیسرا دن آیا وینا انہاں نے ویکھیا ایک کوائے پیاسا انہاں دا ایک بیٹا حارس جدا نام ہے انہاں دا ایک بیٹا عبداللہ اور جڑا میرے نبی علیہ السلام دا باپ حارس نو نال لے آوے انہاں زمزم دے کنویں دی نشان دے خواب دے اندر ہوئی ہے نا انہاں زمزم دا کنواں خود آوے تے جدو مٹی سائڑ تے کی دیئے اوتھے سونا میں ملیا چاندی ملی سردار عبدالمطلب نے سب تو پہلا بیت اللہ دا گیٹ سونے دا بنان والے سردار عبدالمطلب نے میرے ابیرہ جدوں تیار ہویا نا حضرت عبدالمطلب جڑے نے میرے پاک پیغمبر علیہ السلام نا انام دے رشتے دے اندر سردار عبدالمطلب میرے ابیرہ دادا لگ دینے اللہ پاک نے جدوں کنواں نکلے آوے اللہ نے حضرت سردار عبداللہ انام دا نکاح ہویا وے میرے ابیرہ اللہ نے میرے پیغمبر علیہ السلام دی پیدائش دو پہلا توجہ کرنا حالات پتہ کینے میرے آقا علیہ السلام فرمان دینے میرے پاک پیغمبر دے کول ایک آن والا آیا وے دارمی شریف دی روایت مقدمے دے اندر میں پڑھے آوے میرے ابیرہ آکے میرے نبی دے سامنے بیٹھ جاندہ وے آمدہ سونے میں
ایک غلام بڑا بڑا کر بیٹھا ہاں. فرمایا اللہ دے نبی دی میں ایک سفر تے گیا جہالت دیکھیا جے آمدہ اللہ دے پیغمبر میں ایک سفر تے گیا ہاں تے میں اپنا پوت جڑا رب انہوں کاری پھول گیا سا. اللہ دے پیغمبر میں جدوں سفر تے گیا ہاں رستے دے اندر مینوں یاد آیا تے میں اپنا رب گھر بھول بیٹھا ہاں. اللہ دے پیغمبر میری اونٹنی نے پیشاب کیتا نا میں مٹی نو کٹھیاں کر کے بت بنایا میں او دی عبادت کیتی ہے. عبادت دا ٹائم ہو گیا سی نا میں انہوں سٹھ دیتا میں اگے گیا ہاں میں خود پیشاب کیتا وے او دا رب بنایا پتلا بنایا پھر میں او دی عبادت کردا رہا ہاں. عبادت دا جدوں ٹائم ہوندا سی نا تے جدوں دا میں مسلمان ہویا ہاں ایک آیت مینوں پریشان کر دیے اے جڑا قرآن دی آیت تواڈے تے نازل ہوئی ہے نا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد. اللہ دے نبی دی ادا مطلب اللہ کلا وے میں کڈا بڑا گناہ کر بیٹھا ہاں. میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا اور جڑا دوڑے جہلیت دے اندر اور جڑے گناہ ہو جان دینے بندہ معافی مانگ لوے اللہ معاف فرما دینے. میرے آقا علیہ السلام نے فرمایا تو معافی مانگ لئیے اے اللہ پاک نے تینوں معاف کر دیتا وے. میرے ابیرہ توجہ کرنا دارا ربیع الاول دا مہینہ آمد میرے مصطفیٰ اس مہینے دے اندر آئے نے. میرے پاک پیغمبر علیہ السلام آئے اندھیریاں دے اندر آئے نے ازمیشاں والیاں گھڑیاں دے اندر آئے نے. اسے واسطے ایک اللہ والا گل کر گیا اندہ کاف گن دیاں منزلاں ہجے پہلیاں سن کاف گن دیاں منزلاں ہجے پہلیاں سن جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب لکھ دیتا ختم رسالتاں دا رب لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی اجے گوئی ہوئی سی آیا لب کے آیا بن کے پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گے سمسام زمین نو پاگ لگ گئے جڑی مدتاں تو اجے موئی ہوئی سی آمین آمد لال محمد صلی اللہ علیہ وسلم اندھیر اندر جہلیت دے اندر تشریف لے آئے اور میرے پیغمبر آئے اللہ پاک نے بڑے آنو عزت عطا فرمائیاں نبی پاک دے کولے کون والا آیا اے بڑی محبت نال سنے آمدے درہ عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا درہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے آئے نے میرے آقا علیہ السلام دے بارے رب دا قرآن کہہ رہے خالق فرمان دینے حضرت ابراہیم علیہ السلام دی آقا دعا بن کے آئے نے
حضرت عیسیٰ علیہ السلام دی بشارت بن کے آئے نے اپنی ماں آمینہ دی خواب بن کے میرے نبی علیہ السلام آئے نے میرے ابیرہ رب دا قرآن اس باب دا ذکر کر رہے آوے میرے پاک پیغمبر علیہ السلام واسطے 4000 سال پہلا حضرت ابراہیم علیہ السلام نے دعاواں کی دیا نے فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم قرآن سن کے لہلہا جایا رے بیت اللہ بن گیا وے اللہ توانو بیت اللہ دیاں زیارتہ نصیب فرما دے وے بیت اللہ اللہ دا گھر بنیا میں حضرت ابراہیم علیہ السلام فرمان دینے ربنا تقبل منا اللہ قبول کر لیا رے میں بیت اللہ بنا دیتا وے حضرت ابراہیم اگلی گل کیتی تے سنیا دے رب دا قرآن آیا فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم میرے آقا علیہ السلام واسطے دعا کی تھی نا اللہ بیت اللہ بن گیا وے اللہ جڑا بڑا تیرا گھر بن گیا وے اللہ اوڈا ہی بڑا خطیب عطا فرما دے اللہ ایسا خطیب دے میں جڑا تیرا قرآن پڑھ پڑھ کے انانو سناوے انانو تینام دا تزکیہ نفس کرے انانو دین والیاں گلام دسے اللہ جڑا سونا تیرا گھر بادشاہ اللہ اوڈا سونا خطیب عطا فرما دے اے نوجوانوں اے توجہ کرنا مسلمانوں اے مسجدان نمیں تھے اچھے خطیبہ نالی پھب دیاں نے ابراہیم علیہ السلام فرمان دینے فرمایا اللہ جڑا بڑا بیت اللہ وے اللہ جڑا سونا تیرا گھارے اللہ اوڈا بڑا خطیب عطا فرما دے میرے ابیرہ توجہ کرنا دارا ایتھے میں بڑے درد دل نال ایک پیغام دینا چاہنا ماں اے مسلمانوں آج مسجدہ دے اوپر 30 کروڑ تسی لا دین دے ہو 40 کروڑ مسجدہ دے اوپر لگ جاندہ وے تے ہر ویلے انتظامیہ مشورے دے اندر اے کیڑا خطیب رکھیے کیڑا ایتھے کاری رکھیے جڑا سانو قرآن میں پڑھاوے ساڑی اولاد نو قرآن میں پڑھاوے ساڑے بچیانو قرآن پڑھاوے جیڑا مسجد دے اندر خطابت کرے جمعہ میں مسجد دے اندر پڑھاوے جنازے بھی پڑھاوے بچیاں دے کان دے اندر اذان میں دیوے اور مسجد دی صفائی بھی کرے مسجد دے باشرومانوں میں صاف کرے تے تنہا صرف 20,000 ہوئے تنہا 25,000 ہوئے اے نانا مسلمانوں اے بہت بڑا علمیہ میں بڑے درد دل نال پیغام دینا چاہنا ماں آج ساڑیاں مسجدان دے اندر آج ساڑے مدرسیاں دے اندر داڑی مننے صدر مسلط کر دیتے گئے نے اور جناب دی داڑی بھی کوئی نہیں تے جدوں اٹھ دے امام مسجد نو گلہ کر داوے اور جڑا امام مسجد ہنداوے اور جڑا مسجد دا خطیب ہنداوے اور نام دے بارے میرے آقا نے فرمایا سی فرمایا خیرکم من تعلم القرآن ما علما فرمایا پوری دنیا دے اندر افضل او نہیں جدے کل فارچونر افضل او نہیں جدے کل آئی فون افضل او نہیں جدے کوٹھیاں بنگلیاں دا مالک فرمایا پوری دنیا دے اندر او عالم دین افضل جڑا قرآن پڑھاندا بھی ہے قرآن پڑھدا بھی ہے میرے
ਵੀਰਾ توجہ کرنا دارا اور میں ویکھیا اکثر منوں لوگ دس دینے ہر مسجد دے اندر ایک بندہ بے ایمان لازمی ہوندا رے ہر مسجد دے اندر او دے تو کاری بھی تنگ ہوندے نے او دے تو خطیب بھی تنگ ہوندے نے او دے تو مقتدی بھی تنگ ہوندے نے میرے ویرا جنوں کروں دوجی دفعہ سالن نہیں ملدا مسجد امام دیاں غلطیاں کڈ داوے امام صاحب نواں سوٹ کتھوں لے آ رہے اے نویاں موٹر سائیکلاں کتھوں پہ لیندے ہو اے تسی بڑیاں گڈیاں تے ہن سفر شروع کیتے نے حضرت جی اے فلاں کیوں کر رہے ہو اے تسی نماز لمبی کیوں پڑھائیے تہاڈے اندر کوئی سمجھدار ہووے او دی باں پھڑ کے مسیتوں باہر کڈ دیوے جا ٹر جا تو امام دے بارے گلاں کریں اللہ دی قسمیں ساڈے گجرانوالہ دے علاقے اندر ایک گل بڑی مشہور ہوئی ہے نا ایک امام صاحب آئے نے انہاں تراویاں پڑھائیاں تے اوپر بدکاری کیتی ہے نا لوگ جمع ہوئے نے امام نو مارن واسطے انتظامیہ کہن لگی اس وقت ساڈا امام ہے کسے دی جرت نہیں اے دیتے ہاتھ اٹھاوے اگر اے ثابت ہونداوے انہوں ادب دے نال ایتھوں کڈ دے آرے لیکن اے دے خلاف نہیں بولنا اور جڑا نبی دے ممبر تے کھڑا ہوئے اے نبی پاک علیہ السلام دی وراثت ہے اللہ پاک نے علماء نو عزتاں دتیاں نے اللہ نے قرآن نو عزتاں دتیاں نے اے میں ہر ویلے نکتہ چینیاں نہ کریا کر اے میرا ویر ریحان عثمانی صاحب بیٹھے نے انہاں دے والد محترم مولانا نصیر احمد عثمانی رحمت اللہ علیہ اللہ جتھے لیٹے نے قبر نو جنت دا باغ بنا دیوے انہاں منوں دسیا تھوڑے دن پہلا آندے نے کاری صاحب میں کاموں کی ایک مسجد دے اندر خطیب امام لگا سا تے بار بار بزرگ آکے کہندے نے اے مولی صاحب صفائی کیوں نہیں کی تھی اے تسی باشروم صاف کیوں نہیں کر دے اے نانا میرا ویر اے علماء دے خلاف بولن والا بندہ میرے ویرا جڑا اللہ دے ولیاں نال دشمنیاں رکھ داوے قیامت دا دن ہوئے گا اللہ اے دے ہاتھ دے اندر تلوار پھڑا دے منگے میرے اللہ کہن گے او دنیا تے میرے ولیاں نال علماء دے بارے بکواس کرنے والے آ میرے نال تو تلوار پھڑ تے میرے نال مقابلہ کر اللہ دے کولوں ڈرنا چاہی داوے عالم دین دی بڑی عزت ہے اے گل لمبی نہ ہو جاوے سنیاں دے دارا میرے آقا علیہ السلام فرمان دینے اللہ دے نبی ابراہیم کہندے نے اللہ مسجد بڑی بڑی بیت اللہ اللہ امام میں بڑا عطا فرما دے میرے ویرا توجہ کرنا دارا اللہ پاک نے پھر آمینہ دے لال دا انتخاب فرمایا کی وایو علمہم الکتاب والحکمت وایو زکیہم انکا انت العزیز الحکیم میرے آقا علیہ السلام تشریف لے آئے نے حضرت جد الانبیاء ابراہیم علیہ السلام دی دعا بن کے آئے نے اماں جی آمینہ نو پتہ چلے آوے اللہ پاک نے رحمت کر دیتی ہے فرما دیا نے جدو نبی پاک علیہ السلام دی پدیش دا بیلا قریب آگے آوے فرما دیا نے میں چلنی تے جڑا پتھر میرے پاؤں دے نیچے آمدہ میں اللہ اونوں میں روئی تو میں زیادہ نرم برا دین دینے میں جدو چلنی میرے اوپر ایک بدل سایہ کر داوے جے نبی پاک آئے نے میرے گھر دے اندر رحمتاں برکتاں دا نزول ہو گیا وے میرے پاک پیغمبر تشریف لے آئے نے اے ربیع الاول دا مہینہ میں اے نوجوانوں میرے آقا علیہ السلام دے آن دا مقصد وکھیا کرو
کرو نا میرے ابیرا ایک منو میں کلپ ویکھیا مولوی عثمان نام دا سیال کوٹ دا بندہ آندا جیڑا بندہ تواڈے کولوں میلاد دی دلیل منگے او دے چہرے تے تھپڑ مارے آ رہے میرے آقا علیہ السلام تشریف لے آئے نے میرے نبی علیہ السلام نا اور جدوں دنیا تو آئے نے اے ہوئی ربیع الاول دا مہینہ میں اے ہوئی ربیع الاول دے مہینے دے اندر میرے آقا دی پیدائش بھی ہوئی ہے میرے آقا علیہ السلام دی وفات بھی ہوئی ہے اور خوشیاں نالوں زیادہ بندے نو غمیاں پریشان کر دیندیاں نے میرے آقا علیہ السلام دنیا تے آئے نے تے یتیم بن کے میرے آقا پیدا ہوئے نے اگر وہ چاہے قطرہ قطرہ سمندر کر دے اگر وہ چاہے یتیموں کو پیغمبر کر دے میرے پاک پیغمبر آئے نے ابراہیم دی دعا بن کے اے کون آیا آج اس دنیا اندر تے ہویاں گلی گلی روشنائیاں ابراہیمی گلشن اندر تے عجب بہاراں آیاں جس نو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دعائیاں آزم لال حلیمہ لے گئی تے ہاتھ مل دیاں رہ گئیاں دائیاں میرے آقا آئے نے میرے ابیرہ میرے مصطفیٰ علیہ السلام ساریاں دائیاں میرے نبی علیہ السلام دے گھر آئیاں نے آکے آندیاں نے اماں آمینہ اے بیٹا منو دے دے میں ایدہ خیال رکھاں گی تیرا بیٹا بڑا سونا میں آئے بیٹا تیرا بڑا سونا میں توجہ کرنا میری طرف فرمایا بیٹا منو دے دے حضرت حلیمہ حجے آئیاں کوئی نہیں اماں جی آمینہ فرماندیاں نے سونیا اللہ پاک نے تیرے آن دی وجہ تو کتنی امدائیاں تینوں لین واسطے آئیاں نے حضرات توجہ کرنا اماں جی آمینہ جو ساریاں دائیاں نل مخاطب ہویاں نے فرماندیاں نے گل سنو لڑیا جنا ایک گل سن لیا رے اے میرا بچہ یتیم ہے اے دے سر تے باپ دا سایہ کوئی نہیں میرا پتر یتیم بن کے آیا علم یجد کا یتیمن فآوا بابا جابدہ کا دعا اللہ فہدا بابا جابدہ کا عائلن فاغنا میرا پتر یتیم ہے آپس دے اندر لڑیا جنا کون ہن جڑا لے کے جائے گا اے ساری آمدائیاں واپس پلٹ گئیاں آندیاں نے اے دے پیچھے آن والا کوئی نہیں سانو پیسے تے معاوضہ دین والا کوئی نہیں میرے ابیرہ جدوں دائیاں گئیاں نے اماں جی آمینہ دیاں کھامبرس گئیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نو جولی دے اندر اٹھایا وے نوجوانوں یتیمی میں بڑا بڑا صدمہ ہوندا رے اے باپ ٹر جاوے تے میں بڑے بڑے سونے چہرے والیاں نو رول دیاں ویکھے آوے اے باپ ٹر جاوے اے بڑیاں بڑیاں سونیاں جوانیاں والے محنت مزدوریاں کر دے ہوئے نظر آوندے نے جدوں باپ دا سایہ اٹھ جاوے اے بڑیاں بڑیاں گالاں وی سننیاں پیندیاں نے میرے ابیرہ اللہ کسے دے ماں باپ زندہ نے اللہ لمبی زندگی عطا فرما دے وے اے باپ سیرام دے تاج نے ہندے تے ماما ٹھنڈیاں چھاواں میرے ابیرہ توجہ کرنا درہ میرے آقا علیہ السلام نا حضرت حلیمہ سادیاں آئیاں نے تے اماں جی آمینہ فرما دیاں نے انہوں سمجھ یتیم نہ
چھڈ جاویں اے ہیرا لال نہ چولیوں کڈ جاویں میرا پتر بڑا انمول اے اینو سینے نال لا لے چپ کر کے میرے آقا نو لے کے آئیاں حلیمہ سعدیہ میرے ابیرہ ایک وقت ایسا آیا وے میرے آقا جوانیاں دے اندر میرے پیغمبر علیہ السلام نے اعلان نبوت فرمایا آکھے اما کان محمد ہے قرآن سنیا رے اور باہر بارش دیاں بوندہ نے تے اندر رب دا قرآن سنیا دے دل لا کے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما میرے پاک پیغمبر آخری نبی بن کے آئے نے اعلان کیتا مکے والیو وہ ختم نبوت دا ہے سالار آیا نبوت دے بوے نو ہے مار آیا